حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ سن کہ جس گلی اندر حضرت عمر آیا کر دے وہ گلی چھوڑ کر کے شیطان دوڑا لگا دیا کردا. شیطان کیا کردا، وہ میرے سامنے عمر دا نام نہ لیا کرو، عمر دا نام بڑے دبدبے والا ہے، بڑی طاقت والا ہے. حضرت عمر وہ سن کہ جنہاں دا گلیاں اندروں سن کر کے شیطان دے کر کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو ڈر کر کے شیطان دوڑا لگا دیا کردا. یہ سن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن دا ویلا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر دو بندے آئے. ایک مسلمان ہے، نام دا مسلمان، اتو کہلان والا مسلمان ہے، لیکن اندروں او دے دل اندر کفر ہے، او دے دل اندر اسلام دی محبت نہیں ہے. یہ دونے آ گئے، انہاں اندر کوئی معاملہ بن گیا، کوئی اس طرح دا کوئی جناب حادثہ پیش آیا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے. آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر، ایک مسلمان ہے ایک یہودی، انہاں دے آپس اندر کوئی جناب معاملات اندر اس طرح دی کوئی گڑبڑ ہو گئی ہے، لڑائی جھگڑا ہو گیا. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے آ کر کے انہوں نے اپنا جناب قصہ بیان کیتا. جدو جناب یہودی نے قصہ بیان کیتا، اس لڑائی جھگڑے اندر اے یہودی سچا نکلیا. اللہ دے پیغمبر نے اس یہودی دے بارے اندر فیصلہ کر چھڑیا، یہودی سچا ہے، مسلمان جھوٹا. جدو انہاں دا فیصلہ ہو گیا، انہاں نو فیصلہ قبول نہ ہویا. مسلمان جیڑا ہے انہوں فیصلہ اچھا نہ لگیا، انہیں کیا میرے پیغمبر نو اے میری گل دا صحیح طریقے دے نال انہاں نو سمجھ نہیں آئی ہے. اے کچھ دن گزرے، دوسرے دن حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دی خدمت دے اندر آئے. آ کر کے کہنے لگے عمر اے یہودی ہے، اے دے اندر اے دے نال میرا کوئی معاملہ پیش آیا. اللہ دے پیغمبر دے سامنے اسی گلاں باتاں بیان کیتیاں، اپنا قصہ بیان کیتا، تے پیغمبر علیہ السلام نے سارا فیصلہ دے حق اندر کر چھڑیا. جیڑا یہودی اے فیصلہ مینوں قابل قبول نہیں ہویا، مینوں گڑبڑ لگدی ہے کہ اللہ دے پیغمبر نو اے ساڈا جیڑا معاملہ ہے اے اچھے طریقے نال سمجھ نہیں آیا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے کہا بھئی تو مسلمان ہے؟ ایک کہنے لگا ہاں میں مسلمان ہاں. کہنا دے لوگو جیڑا مسلمان ہوئے، جیڑا میرے پیغمبر دے نال محبت کرنے والا ہوئے، وہ دی جان جا سکتی ہے، لیکن پیغمبر دی بات تے کدے آنچ نہیں آن دے گا، پیغمبر دی بات نو کدے پردہ پوش نہیں پائے گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اچھا رک جا، میں آنا پھر تیرا فیصلہ کرنا. رک جا، تیرا سی فیصلہ کرنے ہاں، تینوں میرے پیغمبر دا فیصلہ نہیں چنگا لگیا، فیصلہ اچھا نہیں لگیا، تے میں عمر تیرا فیصلہ کرنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اندر دروازے دے اندر گئے، گھر دے اندر گئے، جا کر کے تلوار اٹھا کر کے لے آئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح تلوار نو نکالیا، او نام دے مسلمان دے کول آ گیا. آ کر کے کہنے لگا ہاں بھئی کی معاملہ؟ یہ کہنے لگا اس طرح معاملہ، اس طرح معاملہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر دا نعرہ بلند کیتا، اس نام دے مسلمان دی گردن اڑا کر کے رکھ چھڑیا. آؤ کہنا دے لوگو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جس بندے نو میرے پیغمبر دا فیصلہ قبول نہیں ہے، جس بندے نو میرے پیغمبر دا فیصلہ اچھا نہیں لگدا، او دا فیصلہ عمر دی تلوار کرے گی، او دا فیصلہ عمر دی تلوار کرے گی. ایسن ایمانی جذبات ہے، ایسن ایمان دی قوت ہے. اے مسلمان ہے، اوے نام دا مسلمان نہیں بننا، حقیقی معنی دے اندر مسلمان بننا پے گا. حقیقی معنی دے اندر اللہ رب العالمین نو یاد کرنا پے گا. حقیقی معنی دے اندر میرے پیغمبر دی سیرت نو مننا پے گا. حقیقی معنی دے اندر میرے پیغمبر دی صورت نو مننا پے گا. ایک بندہ آندا ہے میں جناب پیغمبر دی صورت دے نال تے پیار کرنا، سیرت دے نال پیار نہیں کردا، نا نا نا، او بندہ مسلمان نہیں ہے. اے دونے چیزاں لازم ملزوم ہے. پیغمبر دی سیرت نال پیار کر، پیغمبر دی صورت دے نال بھی پیار کر. اے دونے چیزاں دے نال
نال پیار کر پھر کی نتیجہ ہوئے گا؟ پھر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگو ایمان لے آؤ، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ فَقَدْ اهْتَدَوْا، اگر تسی میرے صحابہ جیسا ایمان لے کر کے آؤ گے، میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے کر کے آؤ گے، اللہ رب العالمین دنیا کائنات اندر اللہ رب العالمین تہنوں جناب دنیا دے اندر شانہ شوکتاں بلندیاں عطا کر دیں گے۔ آؤ کہنا دے لوگو اللہ رب العالمین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ایمان اندر اینا دبدبا اینا جناب روب ہے، کافر دے کر کے گھبرا جایا کر دے، او جیتے شیطان ڈر جائے، شیطان گھبرا جائے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نام تو ہوتے جناب اور لوگاں دا کی بنے گا؟ اے بڑے بڑے کافر لوگ، بڑے بڑے انہاں تو بعد حکمران گزر گئے نے، بڑے بڑے انگریز حکمران گزر گئے نے، انہاں نے لکھیا ہے اگر ایک بندہ ہور عمر ورگا آ جاندا تے اللہ دی قسم دنیا درو کفر ہی مٹ جاندا، اگر ایک ہور بندہ یا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 2-4 سال اور بادشاہی کر جاندے تے اللہ دنیا درو کفر نو مٹا چھڑدا۔ حضرت عمر نے ایڈی بادشاہی کیتی ہے، اے میرے اللہ دیاں عطاواں، اللہ جنوں چاہن اللہ انہوں حکومت عطا کر دین، اللہ جنوں چاہن اللہ انہوں بادشاہت عطا کر دین، اللہ جنوں چاہن اللہ فرماندے نے اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد منک الجد، اللہ فرماندے نے کائنات والیو میں رب جنوں چاہواں میں حکمرانیاں عطا کر دیا، میں جنوں چاہواں او دے کولوں بادشاہتاں کھو کر کے میں کسے ہور بندے نو عطا کر دیا، میں رب دے ہاتھ اندر ہے، جنوں چاہواں میں عطا کر دیا، میں رب نو کوئی پوچھ سکدا؟ کوئی نہیں پوچھ سکدا کہ گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور جسے تو پکڑ لے اسے چھڑا سکتا نہیں کوئی، کہ جسے تو پکڑ لے اسے چھڑا سکتا نہیں کوئی، اسے پھر کون پکڑے جسے کو مولا تو رہا کر دے، میرے مالک میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف مصر کا قیدی مصر کا پھر تو بادشاہ کر دے، اور میرے اللہ کی رحمت اور عنایت کو دیکھو کہ موسیٰ لے جائے آگے اور تو پیغمبری عطا کر دے، کہ موسیٰ لے جائے آگے اور تو پیغمبری عطا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر
اللہ جنوں جان اللہ حکمرانیاں عطا کر دین، اللہ جنوں جان اللہ صدارتاں عطا کر دین، اللہ جنوں جان اللہ اودے کولوں کھو کر کے کسی ہور بندے نوں جناب اے امارتاں دے دین۔ اے تے میرے اللہ رب العالمین دیاں مرضیاں۔ آؤ کہنا دے لوگو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے عمر نو کسے دے بارے پتہ چل جایا کردا فلانا بندہ غریب ہے، فلانا بندہ ماڑا ہے، اے بندہ کما کھا نہیں سکدا، اے دے کول جناب اتنا روپیہ پیسہ نہیں ہے، تے میرے عمر دی پوری پوری رات روندیاں ہویاں گزر جاندی، رو رو کر کے کیا کر دے اللہ میری حکمرانی اندر، اللہ میری حکمرانی اندر اللہ اگر کوئی بندہ بھوکا پیاسا مر گیا میں عمر نو جواب دینا ہوئے گا، میری حکمرانی اندر اللہ اتنے جناب ایک پرندہ بھی بھوکا مر گیا، اگر ایک کتا بھی پیاسا مر گیا میں عمر نو جواب دینا ہوئے گا۔ اے سن بادشاہ، اے بادشاہ سن آ ساڈے بھی بادشاہ، انہاں نو تے لوگاں دی فکر ہی کوئی نہیں، انہاں نو تے اپنی کرسیاں دی فکر ہے، ساڈیاں کرسیاں کتے جناب چلیاں نہ جان۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رویا کر دے۔ ایک دن پیارے عمر ایسے طرح مدینے دیاں گلیاں دے اندر نکل گئے، ایسے طرح گشت کر رہے ہیں، رات دا ویلا ہے، رات دے جناب گشت کر رہے ہیں، حکمران اوئے راتاں نو نکل کر کے اپنی رعایاں دی خبر لیا کر دے، راتاں نو نکل کر کے لوگاں دا حال احوال پوچھیا کر دے، کیڑا دکھ تکلیف اندر، کیڑا مصیبت اندر، کیڑا پریشانی اندر۔ ایک دن دا ویلا ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نکلے نے، ایک جناب گھر دے کولوں گزر رہے نے، اس گھر دے اندروں بچیاں دے رونے دی آواز آ رہی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر جا کر کے دروازہ کھٹکھٹایا، گھر دے اندر داخل ہوئے، ایک بڈھی جی ماں ہے، ماں دروازے دے اوتے آ کر کے جناب دستک دیندی ہے، ہاں بھئی کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہنے لگے اماں اے بچے کس وجہ تو رو رہے ہیں؟ اے ماں کہنے لگی کھان واسطے گھر اندر روٹی موجود نہیں ہے، کھان واسطے کوئی گھر دے اندر غلہ موجود نہیں ہے، اے ہانڈی دے اندر تھوڑے روڑے پا کے تھوڑا جہا پانی پا کر کے چولہے دے اوتے ہانڈی نو رکھ چھڑیا کہ میں ہانڈی نو ہلاندی رواں گی، بچیاں نو یہ پتہ چلے گا کھان دا چیز جناب کھان واسطے چیز تیار ہو رہی ہے۔ بچے رو رہے ہیں، ماں ہانڈی دے کول بیٹھی ہے، ماں آندھی ہے بیٹا رک جاؤ کھانا بن رہا ہے، کھانا کھا لیا جے پھر سوچ آیا جے، بچیاں نو سلا رہی ہے، ہانڈی اندر چمچا مار رہی ہے، بچیاں نو پتہ چلے گا کچھ نہ کچھ پک رہا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو انہوں نے اے معاملہ دیکھا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رو پے، ہائے اللہ میرے علاقے اندر انہاں لوگاں دے اندر اے بھوک راج کر رہی ہے، لوگ جناب رو رہے ہیں بھوک دی وجہ دے نال، بچے روئی جا رہے ہیں بھوک دی وجہ دے نال۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسے طرح واپس گھر نو لوٹے نے، گھر دے اندر آئے، اپنے جناب گھر دے اندر آ کر کے اپنے غلام نو بلایا، اوے میرے غلام جلدی آ، غلام حاضر ہویا، جی جناب امیر المومنین کی گل ہے؟ امیر المومنین فرمان لگے جلدی کر گلے دے اندروں ایک توڑا آٹے دا تیار کر، تھوڑا جا سامان اٹھا لے، اے جناب وہ سامان چوکا کر کے مینوں دے دے۔ اے جناب غلام کہنے لگا امیر المومنین تسی بادشاہ ہو، تسی چنگے دے چنگے نہیں لگو گے، میں جناب اپنے کندھیاں دے اٹھے اٹھا لینا۔ امیر المومنین کہنے لگے اوے غلام اج دنیا اندر اج تو میرا بوجھ اٹھا لے گا، کل قیامت والے دن میرا بوجھ کون اٹھائے گا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے گلہ لے آ کر کے اے جناب راشن لے آ کر کے اس مائی دے دروازے دے اتے آ گئے، دروازے نو کھٹکھٹایا، مائی باہر نکلی ہے، جدوں دیکھیا بڑی خوش ہو گئی، امیر المومنین دعا دیتی جا رہی ہے، واہ اللہ والیا اللہ تیریاں حفاظتاں کرے، اللہ تیری عمر اندر دراز فرمائے، اللہ تیری عمر اندر برکتاں دا نزول فرمائے۔ اے سن عمر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ لوگاں دا حال حوال پوچھیا کر دے، پتہ چل جاندا فلاں گھر دے اندر جناب فاقے آ گئے نے، فلاں گھر دے اندر غربت چھا رہی ہے، تے حضرت عمر دی راتاں روندیاں نکل جاندیاں، پوری رات رویا کر دے، پوری رات رو کر کے گزاریا کر دے اللہ، جے کوئی مر گیا عمر دے کولوں پوچھیا جائے گا، جے کوئی فاقے اندر مر گیا عمر دے کولوں
پوچھا جائے گا آؤ کہنا دے لوگو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی جناب بادشاہی ہے ایک دن دا ویلا ہویا رات مدینے دیاں گلیاں دے اندر نکل پئے نے مدینے دیاں گلیاں دے اندر اپنی رعایا دے نال گشت کر رہے نے مدینے والیاں دا حال وال پوچھ رہے نے ایسے طرح نکل دیاں ایک ایسا گھرانہ آیا جس گھرانے اندروں قرآن دے پڑھنے دی آواز آ رہی ہے ہوئے اج رات دا ہون ساڈے گھراں دے اندروں آواز آئے اے جناب گانے بجانے دی آواز آئے ہوئے مسلمانوں او بھی مسلمان سن ساڈے گھر اندروں جناب گانے دی آواز آئے ساڈے گھر اندروں کتے قرآن دی آواز آئے گی ساڈے گھر اندروں تے مجریاں دی آواز آئے گی ساڈے گھر اندروں اے کنجریاں دی آواز آئے گی اے تے جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسے طرح ٹردے جا رہے ہیں ٹردے انہاں دے کن اندر آواز آئی ہے اللہ دے قرآن دی آواز آئی ہے ایسے طرح اللہ دے قرآن نو پڑھیا جا رہا ہے حضرت عمر رک گئے کھڑے ہو کر کے اللہ دے قرآن نو سنی جا رہے ہیں سن دیاں جدوں پڑھن والا اس عید دے اتے آیا ان عذاب ربک لواقع جدوں اس عید دے اتے آیا اوے کائنات والے ہو اوے دنیا اندر زندگیاں گزارن والے ہو ایک وقت آئے گا اللہ دا عذاب آ کر کے رہے گا لوگوں نو اللہ دے عذاب اندر مبتلا کیتا جائے گا اللہ دا عذاب آ کر کے رہے گا اللہ دا عذاب آئے گا لوگوں تے واقع ہو کر کے رہے گا ان عذاب ربک لواقع اللہ دا عذاب آ کر کے رہے گا جدوں حضرت عمر نے یہ عید سنیے زاروں کی تار رونا شروع کر چھڑیا کھڑے نے تے کھڑے روئی جا رہے نے اے لکھن والے نے تفسیر اندر ایتھوں تک لکھے آئے حضرت عمر اے نہ روئے رو کر کے غشی تاری ہو گئی رو کر کے برا حال کر لیا اوے قرآن نو سن کر کے رون والے ادھر جناب اے گانے سن کر کے رون والا مسلمان ادھر عمر جناب قرآن سن کے رون والا ادھر جناب مسلمان گانے سن کر کے رون والا ادھر جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے نہ روئے نے کہ 2 ہفتے تک بیماری نے جان ہی نہیں چھڑی ہے نہ روئے رو کر کے برا حال کر لیا 2 ہفتے تک بیمار ہے ادھر جناب دیکھنا ایک دن دا ویلا ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی عدالت دے اندر بیٹھے نے ایک معاملہ ایسا آیا ادھر جناب ایسے حکمران ہویا کر دے سن اپنے جناب لوگوں دی خبر لکھیا کر دے سن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول معاملہ آیا امیر المومنین فلاں بندہ ہے جڑا اپنی ماں نو گالاں کڈن والا اپنی ماں نو مندہ بولن والا اپنی ماں نو بڑیاں گندیاں گالیاں نکالن والا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اوے جان دے ہو عمر بڑیاں دا لحاظ کرن والا عمر بزرگاں دا لحاظ کرن والا عمر بڑیاں دا احترام کرن والا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے لے آؤ بے اس نوجوان نو لے آیا جائے میری عدالت اندر اس نوجوان نو لے آیا جائے ادھر جناب نوجوان آیا اس نوجوان نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے لے آ کر کے کھڑا کر چھڑیا حضرت عمر فرماندے نے اوے نوجوانا تینوں شرم نہ آئی تے اس ماں نے تینوں جایا جس ماں نے تینوں پیدا کیتا جس ماں نے 9 مہینے تینوں پیٹ دے اندر اٹھایا اج اس ماں نو تو گالا کڈن والا اوے شرم کر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جناب اپنے سپاہیاں نو بلایا لیاؤ بھئی اے دے پیٹ نال ایک مشکیزہ پانی دا بھر کر کے اے دے پیٹ دے نال بن دیتا جائے ایک مشکیزہ لے آیا گیا اے دے اندر پانی رکھ کر کے اے دے پیٹ دے نال بن دیتا گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے جا بھئی نکل جا دفع ہو جا میری عدالت دے اندروں اے جناب نوجوان چلا گیا روندیاں رات گزاری ہے صبح دا ویلا ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عدالت دے اندر آیا آ کر کے کہنے لگا عمر امیر المومنین میری بات ہو گئی ہے میں توبہ کرنا اللہ دے پہ جناب امیر المومنین میرے کو غلطی ہو گئی ہے میں ماں دی بے ادبی کر بیٹھیا امیر المومنین میرے کو پانی اٹھایا نہیں جاندا میرے کو مشکیزہ اٹھایا نہیں جاندا اوے عمر اے سن جناب وزیر اعظم اے سن بادشاہ حضرت عمر رضی اللہ
تعالیٰ عنہ فرماندے نے اوے میرے سپاہیو ایدا کچھ پانی ہلکا کر دیتا جائے آدھا پانی کٹ دیو تے آدھا پانی رہن دیو ادھر جناب آدھا پانی اسی طرح رہن دیتا حضرت امیر المومنین کہنے لگے جا بھئی چلا جا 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 نکل جا میرے دربار اندروں پھر رات گزاری ہے ایک رات گزاری ماں نو منا لیا پھر ماں نو نہ لیا کر کے امیر المومنین دی عدالت اندر آیا امیر المومنین دے کول آیا آ کر کے کہنے لگا اے میں آ کر کے کھڑا ہو گیا ہاتھ بن کر کے کھڑا ہو گیا امیر المومنین میں غلطی کر بیٹھیا ماں دی بے ادبی کر بیٹھیا ماں دیاں نافرمانیاں کر بیٹھیا اللہ واسطے امیر المومنین مینوں معاف فرما دیو اج تو بعد میں ماں دیاں گستاخیاں نہیں کراں گا ادھر ماں کھڑی ہے کہنے لگی امیر المومنین اے میرا بیٹا ہے اے دے کولوں غلطی ہو گئی ہے اینے مینوں منا لیا اے دے کولوں غلطی ہو گئی ہے اینوں معاف فرما دیو اوے عمر اوے بزرگاں دا لحاظ کرن والا اوے عمر بزرگاں دا ادب کرن والا اوے عمر بڑیاں دا احترام کرن والا سانو تے جوانی چڑھ جائے اسی تے بڑیاں نو کچھ جاننے ہی نہیں ہاں ساڈے تے جوانی دا نشہ آ جائے اسی تے بڑیاں دا لحاظ ہی نہیں کرنے ہاں اسی تے بے لحاظ ہاں اسی تے بے ادب ہاں سانو تے ادب دا لحاظ ہی کوئی نہیں ایویں جناب ماں کھڑی ہے کہنے لگی امیر المومنین اینو معاف فرما دیو اے دے اوتے کوئی در گزر کر دیو امیر المومنین ایدا مشکیزہ کھلوا دیتا امیر المومنین پھر اینو دعوت دیتی ہے اینو نصیحت کیتی ہے امیر المومنین فرماندے نے اوے نوجوانا اوے ماں نو مندہ بولن والیا ماں دے سامنے زبان درازی کرن والیا ماں دا دل دکھان والیا ایک دن دو دن اے مشکیزہ تو پیٹ نال بن کر کے اٹھا نہیں سکیا او بھی تے ماں اے جن 9 مہینے تینوں پیٹ اندر رکھیا کدے نہیں گیا میں نو نکال کر کے باہر رکھ دیاں میں نو نکال کر کے سائڈ تے رکھ دیاں اوے شرم کر اوے نوجوانہ شرم کر اے تیری ماں ہے جن تو گانا کھڑنا ہے اے تیری ماں ہے جیڑی تو بےزتی کرنا ہے اے ہوئی تیری ماں ہے جیڑی تینوں سانبل والی جیڑی تیری پرورش کرن والی اے سن بادشاہ اے سن حکمران اوے اس طرح دے حکمران اج تینوں کتھے ملن گے اس طرح دے بادشاہ تینوں کتھے ملن گے ایک دن دا ویلا ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات نو نکلے نے رات مدینے دیاں گلیاں دے اندر نکل گئے رات دا گشت کر رہے نے اکیلا حکمران ہے ساڈا حکمران کلا نکل کر کے دیکھے ہاں پرلے پھڑکا نہ دین اوے عمر ہے بادشاہ ہے رات نو نکلیا لوگاں دے حال حوال پوچھن واسطے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسے طرح چل دے آ رہے نے چلدیاں مدینے تو تھوڑا جہا باہر آئے نے مدینے دے جناب باہر ایک بستی نظر آئی ہے اکیلی بستی ہے ایک جناب گھر ہے گھر دے اندر لائٹ جل رہی ہے او دے قریب آئے چلتے قریب آئے جدوں بالکل گھر دے قریب آ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کنا دے اندر رونے دی آواز آئی ہے اے جناب جدوں رون دی آواز آئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے کتھے برداشت کریا کردے سڑے انہیں دے دل اندر رحم دا انسانیت دا حضرت عمر دے دل اندر رحم فقیراں اے ضرورت منداں دا حضرت عمر دے دل اندر رحم انہاں ضرورت منداں دا جدو دل اندر کن اندر آواز آئی ہے ادھر جناب ایک عورت ہے رات نو روئی جا رہی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے دروازے دے اوتے آئے آ کر کے دروازہ کھٹکھٹایا اس عورت دا میاں باہر نکلیا خاوند باہر نکلیا باہر نکل کر کے حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اوے بھائیا اے بیوی کیوں رو رہی ہے کس وجہ تو رو رہی ہے کی معاملہ اے کہنے لگے اوے بھائیا اے میری بیوی حاملہ اینو جناب پیدائش دے دن بالکل قریب نے پیدائش دا معاملہ ہے لیکن وہ کولوں برداشت نہیں ہو رہا وہ روئی جا رہی ہے وہ کولوں برداشت نہیں ہوندا حضرت امیر المومنین ایسے طرح واپس لوٹے نے لوٹ دیاں دوڑ لگا جھڑی اپنے گھر دے اندر آئے آ کر کے امیر المومنین اپنی بیوی نو جلدی دے نال تیار کیتا امیر المومنین کہنے لگے نہیں اللہ بھالیے اج لوگاں دی خدمت کرن دا موقع اج تو تے میں رل کر کے لوگاں دی خدمت کران گے ادھر جناب بیوی نو تیار کیتا بیوی نو کہنے لگے تھوڑا جہا راشن تیار کر لے تھوڑا جہا سامان تیار کر لے پھر اج اسی دونوں نے ایک سفر دے اوتے جانا ہے انہاں جناب تیاری کر لئی تیاری کر کے اس رستے والے ٹر پے امیر المومنین جلدی آئے نے اس گھر اندر آئے گھر اندر جا
جا کر کے دروازہ کھٹکھٹایا، اپنی بیوی نو کہن لگے تسی اندر چلیاں جاؤ۔ اے جناب امیر المومنین دروازے تے اتنے آ کر کے بیٹھ گئے، او عورت دا گھر والا بھی دروازے اتنے آ کر کے بیٹھ گیا۔ ادھر جناب کچھ دیر گزری ہے، اے اپنی گلاں باتاں دے اندر اے مگن ہو رہے نے۔ ادھر جناب کچھ دیر گزری ہے، اللہ رب العالمین نے اس بندے دی بیوی دے گھر اندر اللہ نے بیٹا پیدا کیتا۔ ہن بیٹا پیدا ہو گیا، اے امیر المومنین دی بیوی باہر آئی ہے، آ کر کے کہنے لگے امیر المومنین اپنے بھائی نو خوشخبریاں دے دیو، اینو مبارکاں دے دیو، اللہ نے اے دے گھر اندر بیٹا عطا کیتا۔ جدوں او دے گھر والے نے اے سنیا، اے تے امیر المومنین ہے، اے تے حکمران ہے، اے تے بادشاہ ہے، جلدی جلدی کھڑا ہو گیا، کھڑا ہو کر کے کہنے لگا امیر المومنین اللہ دا واسطہ ہی مینوں معاف فرمانا، مینوں نہیں سی پتہ تسی بادشاہ ہو، مینوں نہیں سی پتہ تسی امیر المومنین ہو، میں تے تہاڈا ایسے طرح تہاڈے نال بیٹھ کر کے گلاں باتاں کردا رہیا۔ امیر المومنین نے اس غریب نو سینے دے نال لگایا، اپنے سینے دے نال لگایا، سینے دے نال لگا کر کے کہنے لگے اوئے میرے بھائیا، میں امیر المومنین میں لوگاں دے غماں دے اندر شریک ہون والا، میں لوگاں دے دکھاں دے اندر شریک ہون والا، میں او امیر المومنین نہیں ہاں میں جناب ایتھے کو روندا رہ جائے میں تے نکل جاواں، ایتھے جناب حکمراناں دے اندر کوئی جناب انہاں دی خاطر کو لڑے مرے انہاں نو کی پرواہ، بیساں ہوندیاں نے بڑیاں بڑیاں، کوئی مر جائے قتل ہو جائے انہاں نو کی پرواہ ہے، لیکن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حکمرانی دا حق ایسا ادا کیتا ہے، حکمران بن کر کے رہے نے، اوے لوگاں دے غم اندر شریک ہون والے، لوگاں دے دکھ اندر شریک ہون والے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ اوے کہنا دے لوگوں ایسی خیر خائی اوے لوگاں دے نال کریا کرو، ایسی خیر خائی انہاں لوگاں دے نال کر جا۔ اللہ دی قسم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رو رو کر کے کیا کر دے لوگوں میں عمر دی حکمرانی اندر اندر اگر ایک پرندہ بھی مر جائے گا تے عمر نو جواب دینا پے گا۔ ایک دن میں آخری واقعہ مختصر کرا، ایک دن دا ویلا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے امیر المومنین نو بلایا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر نے۔ آقا فرماندے نے عمر ایک بات یاد رکھنا، ایک یمن قبیلے دے اندر کرن قبیلے دا ایک بندہ جیدا نام اویس کرنی ہے، اگر زندگی دے اندر چل دیاں اگر کتے مل جائے تے او دے کولوں دعا ضرور کروائی، اللہ او دی دعا نو رد نہیں کر دے، اللہ او دی دعا نو ڈائریکٹلی سن لیندے نے۔ ادھر جناب میرے پیغمبر تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بن گئے، انہاں تو بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک خلیفہ بن گئے۔ حج کر رہے نے، حج کردیاں حج دے دوران ایک قافلہ آیا، یمن والوں قافلہ آیا، وہی کرن قبیلے دا قافلہ آیا، انہاں دے لوگ آ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ کر کے کہنے لگے جا امیر المومنین فلاں قبیلے اندروں یمن دے فلاں قبیلے اندروں ایک جناب قافلہ آیا ہے، وہ قافلے والے تانوں بلا رہے ہیں، تواڈے نال ملاقات کرنا چاہتے ہیں۔ امیر المومنین بڑے خوش ہوئے، وہ جنہاں نوں میں یاد کردا سی وہ اج میرے کول آ گئے۔ امیر المومنین کہنے لگے انہاں نوں بلا کر کے نہیں لے آنا، میں خود انہاں دے کول جانا، میں خود ملاقات کرنا۔ امیر المومنین جلدی انہاں دے کول آئے، آ کر کے انہاں دے نال سلام دعا کیتی، حال وال پوچھیا۔ امیر المومنین کہنے لگے مینوں اے دسو کتھوں آئے ہو؟ اے کہنے لگے یمن دے علاقے اندروں کرن قبیلے دے اندروں۔ حضرت عمر کہنے لگے اے دسو تواڈے اندر اویس کرنی کون ہے؟ انہاں نے سامنے کی اے جی اویس کرنی، پھٹے پرانے کپڑے، غریبانہ حالت، غریباں والی حالت دے اندر کھڑے نے۔ کہنے لگے امیر المومنین میں حاضر، میں سامنے کھڑا جی حکم کرو۔ امیر المومنین کہنے لگے اویس میرے حق دے اندر دعا کر، میرے واسطے دعا کر دے۔ اے اویس کرنی کہنے لگے اے امیر المومنین کیوں مینوں شرمندہ کر رہے ہو؟ تسی صحابی ہو کر کے مینوں دعا دا کہہ رہے ہو، امیر المومنین ہو کر کے مینوں دعا دا کہہ رہے ہو۔ اج مینوں موقع ملیا ہے میں تواڈے کولوں دعا کرواواں، میں تواڈے اگے درخواست کراں مینوں دعا کرو۔ نا امیر المومنین کہنے لگے اویس میں تیرے کولوں کتھے دعاواں کروانیاں سن، اگر میرے پیغمبر نہ کہہ کر کے جاندے، میرے پیغمبر نے کہا سی عمر اگر کسے موڑ تے اویس کرنی مل جائے او دے کولوں دعا ضرور کروانا۔
حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے دعا کی تھی ہے. ادھر اویس کرنی کھڑے نے, ادھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے. حضرت عمر کہنے لگے اویس مینوں اے دس تیرا کیڑا عمل اللہ نو پسند آیا, کس عمل دی وجہ دے نال اللہ نے تینوں جناب دعاواں قبول کرنیاں شروع کر چھڑیاں, اللہ تیریاں دعاواں قبول کر رہے نے. اے اویس کرنی کہنے لگے امیر المومنین میں ایک غریب جہا بندہ, میں ایک ماڑا جہا بندہ, میں ایک فقیر جہا بندہ, میری ماں میرے گھر دے اندر موجود ہے, میں اپنی ماں دی خدمت کرنا. اوے ماں تو بے رخیاں کرن والے ہو, سننا اویس کرنی دے لفظ سننا. کہنے لگے میری ماں میرے گھر دے اندر موجود ہے, میں اپنی ماں دی خدمت کرنا. ایک دن مینوں پتہ چلیا مکے مدینے اندر نبی آیا ہے, اس نبی نے آ کر کے جناب دعوت کی تھی, دعوت دے رہے لوگاں نو, اللہ ول بلائی جا رہے ہیں. میرے دل اندر آیا میں بھی جا کر کے پیغمبر دے نال مل جاواں, میں جا کر کے صحابی بن جاواں, میں پیغمبر دے نال جا کر کے زندگی دے لے لو نہار گزاراں, میں پیغمبر دے نام زندگی نو لگا دیاں. لیکن پھر دل اندر آندا ماں بوڑھی ہے, اینو چھڑ کر کے میں کتے جاواں, ماں نو چھڑ کر کے گیا ماں پیچھے رول جائے گی, دھکے ٹھوٹے کھاندی پھرے گی, میں ماں نو چھڑ کر کے کتے جاواں. حج دے دن آ جاندے دل اندر آندا اوے اویس جا کر کے حج کر لے. پھر دل اندر آندا جی چھڑ کر کے گیا ماں پیچھے رول جائے گی, ماں دا سہارا کون بنے گا, ماں نو جناب ایدی دیکھ بھال کون کرے گا. اے سوچدا اویس اپنی ماں دی خدمت کردا رہا. ماں بوڑھی ہے چل پھر نہیں سکتی, ماں دی خدمت کردا, اپنے ہتھاں دے نال روٹی پکاندا, روٹی پکا کر کے ماں نو کھلاندا, گھر دے اندر جھاڑو خود ماردا. ماں نو جدوں قضائے حاجت دا وقت آندا تے اویس اپنے ہتھاں تے چک کر کے قضائے حاجت نو باہر سٹ دیتا کردا. اویس نے ماں دے پخانے ہتھاں دے اتے اٹھا کر کے باہر سٹے نے. ایک دن دا ویلا ہویا میں ماں دے قدم دبائی جا رہا, میں ماں دے پیراں نو دبائی جا رہا, ماں دے پیراں دے اندر بیٹھے ہاں. ماں دے دل اندر خیال آیا واہ اویس کیڑے کیڑے پتر ہون گے جڑے تیرے ورگے اللہ انہاں ماواں نو عطا کرن گے, او کیڑیاں خوش نصیب ماواں ہون گیاں جنہاں نو اللہ تیرے ورگے پتر عطا کرن گے. ماں دے دل اندر خیال آیا بیٹے نو دعا کر دیا, او ماما بڑیاں کرم والیاں ہوندیاں سن, او ماما بڑیاں جناب اللہ والیاں ہوندیاں سن, ماں بڑی اللہ والی ہے, بڑی جناب اللہ والی. تے دل اندروں دعا نکل گئی, زبان اندروں دعا نکل گئی, کہنے لگی جا بیٹا اویس اج میں دعا کرنی آ, اللہ کے میں دعا کرنی آ, اج تو بعد تو دو جو بھی دعا کریں گا اللہ تیری دعا نو قبول کر لین گے, اللہ کدے تیری دعا نو رد نہیں کرن گے. اوے ماں دیاں دعاواں دا صلہ, ماں دیاں دعاواں دا صلہ ایسا ملیا صحابی آ کر کے اویس دے کولوں دعا کروایا کر دے. اوے ماں دا اے صلہ ہے, اویس نے ماں دیاں خدمت دا کیتیاں, اللہ نے صحابہ نو ٹور کر کے لے آندا او جی اویس کولوں دعا کروا. صحابی دا مقام کوئی تھوڑا ہے, بہت بڑا مقام ہے صحابی دا, لیکن صحابی آ کر کے اویس کولوں دعا کروا رہے ہیں. اویس کون ہے جڑا ماں دی خدمت کرن والا, اویس کون ہے ماں دے پخانے ہتھاں دے اتے اٹھان والا, اویس کون ہے ماں نو ہتھاں اتے اٹھان والا, اویس کون ہے ماں نو جناب اپنے ہتھاں دے نال کھانا کھلان والا, اویس کون ہے اویس ماں نو اپنے ہتھاں دے نال پانی پلان والا ہے. اے اویس ہے. اوے اج دا بھی کوئی ماں دی خدمت کرے, ماں دے جناب نال حسن سلوک کرے, اے رب وقت دا بلی بنا چھڑ دینے, رب وقت دا امام بنا چھڑ دینے, رب وقت دی عزتاں ادا کر کے اللہ قدمہ تھلے رکھ دیندے نے. آؤ ماں دی خدمت کرن والے بن جاؤ جس طرح اویس نے کیتی ہے, ماں دے دکھاں دے اندر شریک ہون والے بن جاؤ. اوے ماں دے اچھے سامنے اچھا نہ بولے آجے, رب زندگی برباد کر دے گا. زندگی دے تکے ٹھٹے ہیں زندگی اندر آ جان گے جنہاں نے والدین نو روایا ہے, اللہ دی قسمیں انہوں نے دنیا اندر ذلت کمائی ہے, جنہوں نے والدین نو خوش رکھیا ہے اللہ نے انہوں نے دنیا اندر خوش رکھیا ہے. دعا ہے لسن صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.